أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اللہ واسطے ہے جو کل کائنات دا بادشاہ، بیٹیاں دین والا، بیٹی دین والا، عزت دین والا، ذلت دین والا، بلکہ ہر کام کرنے والا کون ہے؟ سارے بولو جنہ دے کام اللہ کردہ ہے، ہر کام کرنے والا کون ہے؟ اللہ۔ درود و سلام آقا دو جہاں احمد مجتبی جناب محمد الرسول اللہ، نبی پاک نے اس بندے تے لعنت بھیجی، فرمایا جڑا میرا نام سن کے درود نہیں پڑھدا، ذرا مسجد اندر گونج پہ جائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات، جڑی آیت کریمہ میں تلاوت کی تھی، فرمایا ان ہوا الا وحی یوحا۔ اللہ کہندے نے کہ میرا نبی ادو بولدا ہے جدوں میں رب بلاواں، جدوں میں رب خود بلاواں۔ حضرات، میں کہنا ایک بات کر کے میں اپنی بات دا آغاز کرا کہ امام احمد بن حنبل اونا دے منن والا اونا دے بارے یہ بات نہیں کر سکتا، امام شافعی رحمت اللہ علیہ اونا دے منن والا اونا دے بارے یہ بات نہیں کر سکتا، امام مالک رحمت اللہ علیہ اونا دے منن والا اونا دے بارے یہ بات نہیں کر سکتا، کوئی پیر اوندا مرید اپنے پیر دے بارے، کوئی بیٹا اپنے باپ دے بارے، ماں دے بارے، کوئی امام اپنے مقتدی دے بارے، مقتدی امام دے بارے، کوئی مقتدی اپنے خطیب دے بارے، کوئی بھی کسی دے بارے یہ گل نہیں کر سکتا، یہ دعویٰ یہ بات نہیں کر سکتا۔ او گل کیڑی ہے؟ او گل اے وے کہ جنوں اساں اپنا پیر منے ہیں، ساڈے پیر نے اپنی ساری زندگی کدی بھی جھوٹ، بولو کی گل نیند آئی جے؟ ہاتھ کھڑے کرو ہاں جڑے جڑے ستے ہیں۔ ساڈے پیر نے ساری زندگی کدی بھی جھوٹ نہیں بولیا، کوئی بھی کسے دے بارے یہ بات نہیں کر سکتا۔ اے اسی فخر نہ کرنے ہیں، سانو فخر ہے کہ ساڈا پیر ہوئے جنہیں کدی بھی جھوٹ نہیں بولیا۔ بس یہ ہوئی میرا آج دا موضوع ہے۔ ہر بندہ اپنی مرضی نال بول دا ہے، امام بولے اپنی مرضی نال بول دا ہے، کوئی خطیب بولے اپنی مرضی نال بول دا ہے، لیکن نبی پاک اللہ دی مرضی نال بول دینے۔ توجہ کرنا، میں اپنی بات دا آغاز کرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ توجہ کرنا ذرا عزیزان مل میرے مسلمان ویرا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا میرے ویرا جنہ جیا دنیا تے آیا کوئی نہیں تے رب نے انجدا بنایا کوئی نہیں۔ میرے پاک پیغمبر دے قلب اطہر تے قرآن آیا، قلب دا مانا سینہ، میرے کملی والے نبی دے سینے تے قرآن آیا، اور مالک کائنات نے قرآن اندر اعلان فرمایا۔ قرآن دیاں بولیاں آکھیا والنجمی اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ فرمایا ہر بندہ اپنی مرضی نال بول داوے، اج دا امام بولے اپنی مرضی نال بول داوے،
اج دا خطیب بولے اپنی مرضی نال بولدا وے اج دا پیر بولے اپنی مرضی نال بولدا وے اج دا خطیب بولے اپنی مرضی نال بولدا اے اج دا ایم پی اے بولے اپنی مرضی نال بولدا اے اج دا ایم این اے بولے ہر بندہ اپنی مرضی نال بولدا ہے لیکن اللہ کہندے نے قرآن اندر فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ کہندے نے میرا نبی اونی دیر تک نہیں بولدا جنی دیر تک میں رب نہ بلاواں اور میں کہنا جندے لبائیں تے رب بولدا اے سونا رحمت موتی رولدا اے جندا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا میرے آویرہ اج دا موضوع ہوئی ہے ساڑھے پیر نے کدی جھوٹ نہیں بولیا اور یار اسی اپنی زندگی والوے کھیے نا جس نبی دا اسی کلمہ پڑے آئے اسی کنی کو اس نبی دی گل مانے کنہ کو آقا دا طریقہ بنانے آقا دے نقش قدم تے چلنے میرے آویرہ توجہ کرنا جڑا بندہ جھوٹ بول دائے رحمت والا فرشتہ او دے کلوں دور چلا جاندہ ہے اور یاد رکھے آدھے جڑا بندہ جھوٹ بول دائے ان دی شکل بھی بگڑ جاندی ہے ان دی عقل بھی بگڑ جاندی ہے ان دی نسل بھی بگڑ جاندی ہے جڑا سچ بول دائے ان دی شکل بھی صحیح ہے ان دی عقل بھی صحیح ہے اگو ان دی نسل بھی صحیح آئے گی میرے آقا تے دکھ آئے نے چنگے ماڑے دن آندے رہندے نے آقا تے دکھ آئے نے او یار آج ذرا جی تکلیف آ جائے اسی کاروبار اندر جھوٹ بولنے قدم قدم تے جھوٹ بولنے نا میرا ویر چنگے ماڑے دن آندے رہندے نے اے زندگی دا حصہ چنگے ماڑے دن آندے نے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اللہ دن پھیر کے لے آندا ہے کدی چنگے تے کدی مندے میری آویرہ کدی گوشت نال روٹی کھا لئیے کدی دال لب گئی ہے میری آویرہ چنگے ماڑے دن کوئی دودھ پین نو لبدا نہیں تے کتے کتیاں نو پلائے جا رہے نے اے مرضیاں میرے رب دیاں نے کتے خوشیاں کتے غمیاں میں ترجمہ ان کر دیا نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی نہ سارے چہرے ہنس دینے نہ ہر ایک صورت رونی او ویرو پنڈ دکھان دی سر تے چا جس ٹونی اس ٹونی پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی سو ہونی کتے گما تو چھٹی مل دی نہیں اے دنیا دا نظام چنگے ماڑے دن آ جاندے نے کتے گما تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی ول انگورام دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہاتھ لایا میلے ہوون کئی ہندے توے تو کالے نے کئی ماڑے ہوئے نصیبان دے کئی بوتے ہی کرما والے نے کتے لسی پیننو مل دی نہیں کئیاں کتے دودی پالے نے کتے سونے سونا سونائے کتے کنا وچنا والے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے
کیا سونے نقشے کٹے نے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جناب دے جارے نے ایک کوئی گلی ہے ایک کوئی بازارے ایک گھر دے اندر ایک نوجوان جدی اج برات تے دوسرے گھر دے اندر ایک نوجوان جنہوں نے ہلایا جا رہے آئے ایک گھر دے اندر خوشیاں تے دوسرے گھر دے اندر غمیاں ایک نو ہار پہنائے جا رہے نے تے دوسرے دی میت جدے تے مٹی پائی جا رہی ہے او کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جناب دے جا رہے نے کتے گانے سہرے پہ بج دے نے کتے میت نو نہلا رہے نے کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے کئی کدے تے چڑھ گے پھٹے نے حضرات چنگے ماڑے دن آندے رہندے نے اللہ دنال شکوے نہیں کرنے میرے آویرہ توجہ کرنا ذرا جھوٹ نہیں بولنا دن جویں دے مرضی آ جاون کھانا لبے یا نہ لبے اللہ دا شکوہ نہیں کرنا میرے آویرہ میرے نبی دی زندگی نے بھی اے ہوئی دسے آوے فرمایا قدم قدم تے جھوٹ نہیں بولنا جدوں بھی جیڑا کام ہے سچ تساں بولنا ہے اللہ کاروبار اندر برکتاں عطا کر دیونگے اللہ صحت اندر اللہ مال جان اندر برکتاں عطا کر دیونگے میرے نبی دا ایک غلام ہے آقا دا فداکار ہے میرے آقا دی ہر گل لکھ دائے حضرت عبداللہ نبی پاک دے ہر گل لکھ دینے لکھ دیاں ایک دن صحابہ نے کیا عبداللہ نبی پاک دے ہر گل نہ لکھیا کر آقا کدی خوشی اندر ہوندے نے کدی غمی اندر ہوندے نے حضرت عبداللہ نے لکھنا چھڑ دیتا وے کچھ دنوں تو بعد میرے آقا گل کر رہے نے آقا دیاں نظراں پیندیاں نے فرمایا عبداللہ لکھ دا کیوں نہیں حضرت عبداللہ کہندے نے سونیا مینوں صحابہ نے آکھیا آقا دے ہر گل نہ لکھیا کر آقا کدی خوشی اندر ہوندے نے کدی غمی اندر ہوندے نے میرے کملی والے نبی نے آکھیا عبداللہ اج تو بعد تو میری ہر گل لکھنی ہے میں خوشی اندر بولا غمی اندر گل کرا جیڑا بھی کام کرا میں حق بولنا وا یا سچ بولنا وا حق بولنا وا یا سچ بولنا وا میری ابھی توجہ کرنا ذرا ان آقا ایک ایسا کام کرن لگے نے وہ کام میں نہیں کر سکتا وہ کام اج دا خطیب اج دا امام تے ایم پی اے تے ایم این اے کام نہیں کر سکتا وہ کام کیڑا ہے میرے کملی والے نبی نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بلایا آکھیا علی میرے قریب آنا فدا کا امی یا رسول اللہ سونیا غلام حاضر فرمایا علی مکے والیاں دی دعوت کرو نا آپ نے بھی آگے نے بیگانے بھی آگے نے آقا ایک پہاڑی تے چڑھ جاندے نے آقا دے سامنے آپ نے بھی کھڑے نے آقا دے سامنے بیگانے بھی کھڑے نے میرے آقا فرماندے نے مکے والے ہو میں تواڈے اندر بچپن گزر گیا وے جوانی آ گئی ہے بڑھاپے دی طرف جا رہے آوا اے تے دسونا حل وجدتمونی صادقا او کاذبا او یار کدی اسی اپنی زندگی وال ویکھیے نا اے گل اسی نہیں کر سکدے جڑی گل میرے کملی والے نبی نے کیتی ہے سارے کھڑے نے آقا فرماندے نے فرمایا حل وجدتمونی صادقا او کاذبا میں تواڈے اندر 40 سال گزارے نے اے تے دسونا مینوں سچا پایا جے کہ جھوٹا پایا جے تے اے دے اندر آپ نے بھی نے اے دے اندر بیگانے بھی نے میرے کملی والے نبی نے آکھیا حل وجدتمونی صادقا او کاذبا میں 40 سال گزارے نے اے تے دسونا سچ پایا جے یا جھوٹا پایا جے اے سارے یک زبان نہ آندے نے ما جربنا کا الا صدقا کریما فرمایا عبداللہ دے بیٹے محمد
صلی اللہ علیہ وسلم اسا تینوں سچا پایا ہے، اسا جھوٹا نہیں پایا، سچا پایا ہے۔ پھر آقا نے دعوت دیتی ہے، پھر آپ نے بھی بیگانے ہو گئے نے۔ آقا فرماتے نے اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، جنہ دی تسی پوجا کر دے ہو، جنہ دی تسی عبادت کر دے ہو، ایک کچھ نہیں کر سکتے، ہر کام کرنے والا میرا اللہ ہے۔ پھر کوئی میرے آقا نو پتھر مار لگ پیا، کسے گندیاں اوجڑیاں سٹھیاں نے میرے آقا تے ظلم کیتا، وجہ کی ہے لا الہ الا اللہ۔ آقا نے دین دی خاطر مارا کھا دیاں نے تے اسی اج نبی پاک دا عقیدہ نہیں اپنا دے، آقا دے نقش قدم تے نہیں چل دے۔ او یار میرا پیر، اے میرا پیر ویکھو کون ہے، میرے آقا آسماناں تے گئے نے اور اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ آقا آسماناں تے گئے نے، واقعہ معراج نہیں سنانا چاہتا، جڑی گل میں کر رہا ساڈے پیر نے اپنی زندگی کدی بھی جھوٹ نہیں بولیا۔ میری ویرا آقا آسماناں تے گئے نے، آقا فرماندے نے میں جنت ویکھیے جہنم ویکھیے اور میں ترجمہ کر دیاں، عرض کی جبریل سونے نو آ کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در تے پراک آیا تے واقع پھرن لئی غلام آ گیا ہے۔ آقا آسماناں تے گئے نے، نبی پاک فرماندے نے میں جنت ویکھیے جہنم ویکھیے، نبیاں نال ملاقات ہوئیاں نے، 5 نمازاں دا تحفہ ملیا، 50 دا ملیا، رہ 5 گئیاں، میں دعا کرنا وا اللہ سانو 5 وقت دا نمازی بنا دے، اللہ 5 وقت دی نماز پڑھن دی توفیق عطا کر دے۔ توجہ کرنا چند منٹ، جنہ پہلے گفتگو تے توجہ نہیں کیتے، آخری باتاں توجہ کرنا۔ آقا فرماندے نے میں سیر کیتی ہے، میں واپس ہوں لگنا وا، آقا پریشان ہو جاندے نے، آقا پریشان ہوئے نے، حضرت جبریل رضی اللہ، حضرت جبریل آمدے نے سونیا پریشان کیوں ہوا؟ آقا فرماندے نے اے 3500 سال دوایا ہے، ایک رات نہیں، ادھی رات نہیں، رات دے کچھ حصے اندر میں آسماناں تے آیا وا تے جا کے میں گل سناواں گا، واقعہ معراج سناواں گا تے کون ہے جڑا کہے گا محمد سچ بول رہا ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرت جبریل آمدے نے اللہ سونے اب تیرا نبی پریشان ہے، اللہ کہندے نے سونے نو کہہ دے سونے گھبران دی لوڑ نہیں، آسماناں تے بلا سکنا وا، ابو جال دی مٹھی جو کنکر بول سکدے نے، سونے ادھی رات نہیں، رات دے کچھ حصے اندر آسمان دی سیر کروا سکنا وا، سونے درخت چلا سکنا وا، تیریاں گواہیاں بھی دعا سکنا وا۔ میرے ویرا آقا واپس آئے نے، دن چڑھیا، ابو جال جالاں دا پیو، ابو جال بے ایمان ملیا، آگے آمدہ اے محمد، پھر کو صلی اللہ نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو، ساڈا پیر ہی انجدا ہے، میں تہاڈا سینہ ٹھار دیاں انہاں پیراں وانگو نہیں، جیڑا پیر اج گدی تے بیٹھا اے پیر نال ایک مرید نہیں حق ادا کر رہی وفا دا، اج دے پیراں وانگو نہیں، ادھر پیر گدی تے بیٹھا ہوئے نال مرید نہیں نچ رہی ہے ٹپ رہی ہے، ادھر ڈھول ڈم ڈم کر رہے نے، اس مریدنی نو پتہ کوئی نہیں اپنی غیرت دا، اس مریدنی نو پتہ کوئی نہیں اپنے دوپٹے دا، یہ تو نچ نچ کے پیر نال وفا دا حق ادا ہو رہا ہے، اینو اپنے دوپٹے دا نہیں پتا، نچ دیاں ٹپ دیاں ایدہ دوپٹا پیراں چ آ گیا، امت محمدیہ دی عورت ادھر پیر بیٹھا گدی تے، ایویں دے پیر ساڈے پیر نہیں، میرا پیر کون ہے؟ جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم میں ترجمہ کر دیا،
سونا آمینہ دا لال بڑا صاحب جمال کون ملے اوندے نال پھر کو سبحان اللہ دا معنی پتہ کی ہے اللہ پاک کی معنی ہے بولو اللہ پاک ہے تسا ایک ورہ دو ورہ سو ورہ کہنا ہے اللہ پاک ہے تے اللہ نے کہنا ہے جاؤ ایتھے پروگرام جان والے ہو مینوں بار بار پاک کہن والے ہو آج تو تسی بھی گناہاں تو پاک دنیا بھی سدھی آخرت بھی سدھی اور قاری محمد یاسین بلوچ صاحب آندے نے جیڑا بندہ ایک ورہ سبحان اللہ کہندا ہے اللہ او دے ناں دا جنت اندر تازیاں کھجوراں دا درخت لا دے اور اپنی زبانی آندے نے او کھجور دودھ نالو چٹی ہو سی تے شہد نالو مٹھی ہو سی تے مکھن نالو نرم ہو سی تے زبان تے رقص ہو تے ڈھڈ وچ انج جا سی جویں موٹر وے تو ڈیو اور میں تہاڈا سینہ ٹھار دے مینوں بھائی نے کہا سی انہاں دے انداز اندر ایک قرآن دی ہے سنا دے ہاں بول دے کوئی نہیں ہے میں پہلی بار مجمع ویکھیا ہے بولیا کرو اے جنت اندر درخت لگ دے نے اور قاری صاحب نے قرآن پڑھنا سیم تے بندہ پڑھ نہیں سکدا لیکن تانوں میں سنا دے آندے نے سونے نبی نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین پھر کون سبحان اللہ میں نہ کسی طریقے تسی بول پاؤ اور فرماتے نے صحابی دوڑیا آیا آکے آندہ ہے سونے نبی جی اللہ نے میرے نبی دے سینے تے قرآن نازل فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جڑے آندے نے ساڈے پیر آندے نے عبادت کرنی چھڑ دیو سی قیامت والے دن تہاڈی سفارش کران گے لیکن نہیں اوتھے پیراں وی کم ہونا نہیں ہونا دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا جدو کل نبیاں نے نہ کرنی ہے اوتھے ساڈے پیر نے ہاں کرنی ہے ساڈے ورگیاں گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد توجہ کرو ساڈے نبی نے کدی جھوٹ بولو ساڈے نبی نے کدی جھوٹ نہیں بولے ویکھو تہاڈا امام تازہ ہوئے گا آقا اندر نے اللہ کون گواہیاں دے گا اللہ کہندے نے سونیا تیریاں سب تو پہلا اگر کوئی گواہیاں دے گا یو صدیقو کا ابو بکریوں وہو صدیق سونیا سب تو پہلا گواہیاں کون دے گا ابو بکر صدیق دے گا توجہ کرنا ذرا ایک باری درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم عزیزان من میرے مسلمان ویرا آقا واپس آئے نے دن چڑھیا ابو جال ملیا آقی آمدہ اے محمد صلی اللہ علیہ وسلم کوئی نوی تازی گل سنا دے آقا فرما دے نے میں رات دے کو جیسے اندر اسمانہ دی سیر کر کے آیا ہوا کیا من لویں گا ابو جال حسن لگ پیا آندہ پھر گل سنانا آقا نے سنائی ہے اے حسن لگ پیا آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم میں کچھ بندے لے کے آوا ایک گل دوبارہ سنائے گا آقا فرما دینے تو جنی مرضی وارا کیونکہ محمد نے کدی جھوٹ
محمد نے کدی جھوٹ نہیں بولیا صلی اللہ علیہ وسلم. اے بندے لے کے آیا, آقا نے گل دوبارہ سنا دیتی ہے. آندا گل اندر فرق کوئی نہیں. ہن اوندے بوئے تے جا رہا وے, آندا میں ابو بکر نو جا کے گل سنانا وا, ایدی یاری ٹوٹ جائے گی. میں کہنا چولے جیڑی یاری رب نے قرآن اندر جوڑی ہوئے او کوئی بھی توڑ سکدا, او کوئی نہیں توڑ سکدا. انہیں جا کے دروازہ کھڑکایا, کیا کہ حضرت ابو بکر دا دروازہ کھڑکایا. من دکل باب کون ہے دروازے تے آن والا. آکھیا ابو بکر میں ابو جال آیا وا, ایک گل کرنی چاہنا وا. حضرت ابو بکر آتے نے گل کیڑی ہے, توجہ کرنا تہاڈا ایمان تازہ ہوئے گا. حضرت ابو بکر کہندے نے کیڑیاں گلاں کرنیاں چاہنا ہے. آندا اے تے دسنا ابو بکر زمین تو آسمان دا کنا وایا ہے. حضرت ابو بکر کہندے نے 500 سال دا. کنے سال؟ 500 سال دا. آندا پہلے اسمان تو دوسرے دا 500 سال دا, دوسرے تو تیسرے دا 500 سال دا, 7 اسمان نے 3500 سال دا وایا ہے. ابو جال کہندا ابو بکر جے تینوں کوئی بندہ کہے میں رات دے کچھ حصے اندر آسماناں دی سیر کر کے آیا وا, کیا من لویں گا؟ واہ ابو بکر میں تیرے جواب تو صدقے جاواں, سونے دے پانی نال وی لکھا حق ادا نہیں ہوندا. کیا ابو بکر من لویں گا اے 3500 سال دا وایا ہے. جے تینوں کوئی کہے میں رات دے کچھ حصے اندر آسماناں دی سیر کر کے آیا وا. حضرت ابو بکر نے جواب دیتا اور تساں سبحان اللہ کہنی امام تازہ ہوئے گا. ابو جال نے اینی گل کیتی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آندے نے ابو جال تو گل کر لی, ہن میرا جواب سننا. تو آنا 3500 سال دا وایا ہے, کیا تو من لویں گا؟ سن جواب صدیق دا. آکھیا گل سننا, جے تینوں کسے عام بندے نے کیا اوندے تو ود کے جھوٹا کوئی نہیں. جے آمینہ دے لال نے کیا اوندے تو ود کے سچا کوئی نہیں. جے آمینہ دے لال نے کیا اوندے تو ود کے سچا کوئی نہیں. میرے عویرہ توجہ کرنا, اے ذلیل ہویا تے واپس چلا جیا. بابا جی شمسام رحمت اللہ علیہ نے ماشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا حافظ انعام الرحمن محمدی صاحب تشریف لے آئے نے, اور شاعر اسلام حافظ عمیر محمدی صاحب تشریف لے آئے نے. توجہ کرنا, انہاں گلاں دا جواب بابا جی شمسام رحمت اللہ علیہ نے ان کیتا. اے شرمندہ ہو کے ٹر گیا. اور بابا جی پتہ کی آندے نے, ابو بکر کیا ابو جال تائیں. آخری جملے حضرت ابو بکر دا جواب سنو. ابو جال نو شرمندہ ہو کے ٹر گیا. آکھیا جے تینوں کسے عام بندے نے کیا اوندے تو ود کے جھوٹا کوئی نہیں. جے آمینہ دے لال نے کیا اوندے تو ود کے سچا کوئی نہیں. اور بابا جی آندے نے ابو بکر کیا ابو جال تائیں, تو پرغلنا ہے دین ایمان میرا. میرے نبی کدی بھی جھوٹ بولیا نہیں. اے ہو مذہب اے ہو اسلام میرا. اور بھائیان نے حضرت ابو بکر دی شان اندر ایک چھوٹا جی جملے تانوں سنا کے میں اپنی بات ختم کرا. کون ابو بکر؟ حضرت ابو بکر آندے نے ہر جگہ میں نبی پاک دے نال ہونا, سفر اندر جتھے بھی جانا ایڈیاں وڈیاں سیراں کر آئے نے, مینوں پتہ ہی کوئی نہیں. ادھر حضرت ابو بکر ٹرے, نبی پاک مسجد نبوی اندر بیٹھے نے. آقا نے سونے ایک گل کرنی چاہنا. آقا فرماتے نے خاموش ہو جا. پھر آکھیا سونے گل کرنی چاہنا. فرمایا ابو بکر جیڑیاں تو کرن آیا ہے تیرے تو پہلا مینوں ساری گل جبریل سنا گیا ہے, تینوں پتہ کوئی نہیں, لیکن تو میرے حق دے اندر گواہی دیتی ہے. اگے ابو بکر سے اللہ نے ابو بکر تو ابو بکر صدیق بنا دیتا ہے. اور کون حضرت ابو بکر؟ وہ ہے غار کا رفیق مدار کا رفیق ابو بکر صدیق. تو ہی بھی کو دے دیو, میں لگتا ہے انہا ہی ٹھیکا چکے آج. اللہ تو اللہ سارے نوی توفیق دے. توجہ کرنا ذرا, وہ ہے غار کا رفیق, میں لگتا ہے پان کرایا 1000 دا
اللہ اس بھائی دی عمر اندر برکت عطا فرمائے۔ تساں سنیا ہونا ہے چودھری آصف علی رحمانی صاحب، میں نہ کوئی مولوی نہیں جڑا انہاں نو جاندا نہیں، بڑی علماء سمندری دا پاوا انی علماء اکرام نہ محبت کر دینے۔ اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور اللہ تانوں ساریاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ وہ ہے غار کا رفیق مدار کا رفیق ابو بکر صدیق، وہ ہے غار کا رفیق مدار کا رفیق ابو بکر صدیق، چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق۔ اور کون حضرت ابو بکر صدیق؟ حضور پر نور کا وہ اول دیوانہ تھا، حضور پر نور کا وہ اول دیوانہ تھا، دیوانہ بھی تھا مستانہ بڑا پروانہ تھا، کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی، کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی، وہ ہے سب سے شفیق ابو بکر صدیق۔ ابو بکر نال جس دا رجوع چنگا کوئی نہیں، قسم خدا دی اس دا لہو چنگا کوئی نہیں، جو نام ابو بکر تو بوتھا وٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں۔ اللہ پاک سانو نبی پاک دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے، اور جو کچھ بیان ہویا اللہ سن کے ان دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو ساری زندگی حق سچ بولن دی توفیق عطا فرمائے۔ السلام علیکم۔